مرشد اونچا میں نیما میرا مرشد اونچا میں نیما میرا مرشد اونچا میں اچیاں دے سنگ لائی میں نیما میرا مرشد میں نیما میرا مرشد اونچا اچیاں دے سنگ لائی صدقے جامائے نہ اچیاں تو جنا صدقے جامائے نہ اچیاں تو جنا نیویاں نال نبھائی صدقے جامائے نہ اچیاں تو جنا نیویاں نال نبھائی در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھ محبوبہ والا تقوی رکھ محبوبہ والا چل دوارا ملی نعرہ رسالت تقوی رکھ محبوبہ ہر خزانے دی کنجی یارو ہاتھ مرداں دے آئی مرد نگاہ کر دے جس ویلے مرد نگاہ کر دے جس ویلے مشکل رہے نہ کائی مرد نگاہ کر دے جس ویلے مشکل رہے نہ کائی میں نیما میرا مرشد اونچا کی کچھ نات تو ساڑی آکھاں خلقت دے سردارا لکھ سلام صلات تیرے تے لکھ سلام صلات تیرے تے لکھ درود ہزارا لکھ سلام صلات تیرے تے لکھ درود ہزارا میں نیما میرا مرشد اونچا